میں آپ کیا کرتا ہوں میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری آنان پیار کرے آلے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری آنان پیار کرے آجے میری کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَقَمَّ آقا عَلَى حُبِّيَالِ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم آقا مومنہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا چڑو بندہ میری آنان محبت رکھ دو ہے مریا فرمایا وہ بندہ دنیا تو مومن گیا وہ بندہ مومن مریا بھی دوسرے مقام سے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَقَمَّ آقا عَلَى حُبِّيَالِ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم آقا شہیدہ پہلے مقام سے میری کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا علی دین فاطمہ دین مولا حسن مولا حسین دین محبت رکھتا ہے مریا وہ مومن مریا دوسرے مقام سے میری کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَمَمَّ آقا عَلَى حُبِّيَالِ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم آقا شہیدہ جڑا میری آل دین محبت رکھتا ہے مریا جڑا کہ انہیں شہادت دی موت مریا کوئی مومن مریا کوئی شہید مریا ایک انعام ہے انہاں لوگاں واسطے جڑے میرے نبی دی یاد نال پیار کر رہے ہیں انعام ہے انہاں لوگاں واسطے میں بھی سلام پیش کرنا چاہنا ہوں انہوں نے مبارکہ دے احسان دینا چاہنا ہوں جڑا نبی دی نماز سے جانا قربان پیا کرتا ہے جڑا صحابی کی شان دے اندر جناب من جانا قربان بھی ہونی ہونے جڑا میرے نبی دی یاد دے اندر جانا قربان کرتا ہے حضرت گرامی میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بندہ مومن پیا مرتا ہے کوئی جامع شہادت روح پیا کر جاوے توجہ تواڈی حسن نصیب ہو وہ انعام ہے انہاں نے کہا آنے رسول اللہ پیار کر دے اور انہوں نے کبھی صدا بھی سن لو رب دی بھی جانت ہے میرے نبی دی بھی جانت ہے صحابہ دی جانت ہے وہ دنیا دی ہر شے او دے لعنت کر دیے جڑا میرے نبی دی عادت عداوت رکھدا ہے جڑا میرے نبی دی عادت بغض رکھدا ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَمَنْ آقا عَلَى حُبِّيَالِ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم آقا کافر میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا علی پاک نے رب رکھدا وے جڑا میری فاطمہ دے عداوت رکھدا وے جڑا حسن تے حسن دے عداوت رکھدا وے فرمایا او کافر مریا وے جدوں بھی مرے گا کافر مرے گا میں پھر آخنا چاہنا ہوں فرمایا وَمَمَّ آتا عَلَى حُبِّيَالِ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم آتا کافر فرمایا ایتھے مردا وے یا لاہور دے اندر مردا وے یا فرانس دے اندر مردا وے یا جرمن دے اندر مردا وے یا دنیا دے کسے حصے دے اندر بھی مر جاندا وے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا میری آل دے نال علی پاک مولا حسن مولا حسین یا حضور دی بیٹی ہوے کسے نال عداوت رکھدا مر گیا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا او بندہ کافر مریا وے او بندہ کافر مریا وے ایتھے میرے محبوب نے فرمایا او بندہ کافر مریا وے اگے میرے محبوب دی حدیث سماعت فرماؤ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَحُرِمَتِ الْجَنَّةُ عَلَىٰ مَنْ ظَلَمَ أَكْلَبَهِ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جن نے میری آل سے ظلم کیتا وے او دے تے جنت حرام ہے او بندہ جنت نہیں جا سکتا او یزیدیو پریدیو حسین دا گھر اجاڑن والے ہو علی پاک دا گھر اجاڑن والے ہو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا گھر لٹن والے ہو سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا دی گود لٹن والے ہو جناب من کہ سمان دا پتر چلا جائے میں دیانا معصوم دی کی زندگی ہے انہاں پیروں دی کی زندگی ہے جنہاں دے ویر چلے جان اوتھے جناب من بے شمار قربانیاں میرے امام بھی قربان ہوئے نے میرے امام دے بھائی بھی قربان ہوئے نے میرے امام دے پتر بھی قربان ہوئے نے میرے امام دا سیدہ زینب دا گھر بھی لٹیا گیا وے سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا دے جناب نے پتر پوتریاں دوتریاں قربانیاں دتیاں نے نالے قربانیاں دے نے نالے مدینے وال منہ کر کے آندے نے سوئیاں او دیان رہ جائے او دی شان رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے او لٹی جائے ہمیں چوری حسین دی او پرنانے دا زندہ سلام رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے چوری حسین دی پرنانے دا
زندہ اسلام رجے تین دن دے ارے آئے سید ہوئی سب دیا شیخ زبانا تیری بھی ودی ودی او جانا دتیاں او نوادیاں شیر جوانا او ایک کر کے ایک گئے سارے او سی آئی حسین دیواری او ایک کر کے ٹر گئے سارے سی آئی حسین دیواری سلام بچایا ہے اے مسلے انہاں دے اے ممبر انہاں دے یہ جڑا لنگر صبح شام کھانے انہاں دا سلام ان الحسن والحسین سید شباب اہل جنہ فرمایا دوے پتر جنتی نوجوانوں کے سردار ہاں آپ دی والدہ سردار کی بیٹی جنتی عورتوں کی سردار ہے ہاں اور جنہاں دا نانا نبی ہوئے جس عورت دا باپ نبی ہوئے جدا باپ نبی ہوئے جدا شوہر بھلیاں دا امام میں کہنے جی نکاح جولا فرندے جولا شریف
اپنی دربار اندر قبول فرما اے اللہ درود و سلام دا صدقہ سمجھ کر اندر رحمتاں برکتاں مہربانیاں دنیا دی دولت سب تو وسیع سلام ایمان عشق مصطفیٰ عشق صحابہ عشق اہل بیت دی دولت اور کرامات فرما اے اللہ رمضان مبارک دے اندر کیڑا ساتھی محمد عبداللہ سہری دا افطاری دا انتظام کرتا بھی ہے اللہ محمد عبداللہ دے کار اندر رحمتاں برکتاں مہربانیاں عطا فرما اے اللہ دنیا دی دولت نال والا مال فرما سب تو بڑی دولت اسلام دی دولت والا مال فرما اے اللہ نہ دے جتنے بھی کام دے فرض نے اے اللہ دعا کرنا مدینہ پاک دی حاضر میں ذکر فرما صلی اللہ تعالی علیہ وسلم محمد وعلى وصحبه اجمعین۔ سبسکرائب کیجئے ہمارے چینل کو اور بیل آئیکن کو دبائیے ہماری لیٹسٹ ویڈیو سب سے پہلے دیکھنے کے لیے۔